اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستا سارن السلام علیکم دوستو آج ساڈے نال موجود نے جناب پنجابی ادبی شہر فخر کوٹ مومن میرا وڈا بھرا بابر شہزاد قمر صاحب یہ ساڈے کول تشریف لے ہیں انہاں دے شکر گزار ہاں اور اج دی ایک چھوٹی جی حاضری بالخصوص میرا وڈا بھرا حامد علی گوندل صاحب آفیسر کراچی پولیس انہاں دے حکم تے تو اسی اپنی حاضری دا آغاز کریں گا باقاعدہ تو بابر قمر شاہ صاحب پڑھ دے آغاز کرنا ہے آغاز وفا دے بدلے جناب سانو جفا نہ دیوی خدا دے ناں تے سکھا صدراں دی فوج میری مرا نہ دیوی خدا دے ناں تے گوندل صاحب جھنکاں دے کے تشار اپنا چھڑا نہ دیوی خدا دے ناں تے وہ من کے غیراں دی مان میرے مقا نہ دیوی خدا دے ناں تے گوندل صاحب محکوم حاکم دا جوڑ کوئی نہیں کمر میں اکثر سچیندا رہنا غریب آخر غریب ہوندے رولا نہ دیوی خدا دے ناں تے گوندل صاحب خار مایا گلاب توں ہے شباب مایا شراب توں ہے دید مایا حجاب توں ہے سوال مایا جواب توں ہے ضعیفی مایا شباب توں ہے او کمر ہیں دوویں اولاد آدم غریب مایا نواب توں ہے جی جازی گوندل صاحب مہربانی جناب دوڑے بالخصوص میرا شہزادہ برا چودھری حامد علی گوندل صاحب چودھری رستم علی جایا صاحب اور میرے استاد محترم ملک زمرد باسمی سم صاحب جناب دی نظر اجازت ہے سرکار جی بسم اللہ قمر بھائی بھائی پچھے دل دی خواہش تا رب سائیں تو بندہ نسلی سجن چمنگے گوندل صاحب پچھے دل دی خواہش تا رب سائیں تو بندہ نسلی سجن چمنگے او کسی بھی پیڑ چ ہردا نہیں جدے لگدے ہون چنگے جی چودھری حامد علی گوندل صاحب دوڑا جناب دی نظر بھائی پچھے دل دی خواہش تا رب سائیں تو بندہ نسلی سجن چ منگے او کسی بھی پیڑ چ ہردا نہیں جدے لگدے ہون چنگے اور قمر صاحب چنگی صحبت دے وچ زندگی دا پیا ویلا جازی لنگے او کدوں کوئی آسرے دیندے ہیں جڑے ہون آپ تلنگے اور چودھری رستم علی جائے صاحب تن کڈ کے اوکھیاں پاراں چو ہا ہس کے لایا ہاں نالے چچلاندی تیری زندگی نوں دتے ساہن اپنے ساہن آلے اور گوندل صاحب ہن موسن نال مقابلے کردیں آئے بخت دی عرضی چھان آلے اے تم ہی چودھری جازی بن گیا ہیں نا لا کے ساڈے نا نالے مہربانی جی ایک دوڑا سائیں قمر بھائی ساری زندگی پا کے رکھیا ہے تاویز جنہاں دے نا دا جہیں دے سر تے کڑکنی دھپ دے وچ ہاں آسرا بنیا چھان دا اور گوندل صاحب جن سکھ دی نیندر سماون کیتے اے دتا نرم سرانا باہاں دا او پچھو کنڈی جازی یادے ہیں نیتا جھلائے ڈھیر جہاں دا اور گوندل صاحب ایک دوڑا جناب دی نظر ہے اور چودھری رستم علی جایا صاحب جناب دی نظر بھائی بابر جی بسم اللہ بابر بھائی گے ساتھے وقت پچھیترا آ گیا ہے تائیں تیری یار پسند نہ رہ اے جیڑے گل چ جازی پائی رکھ دائیں او ہار تے او گل بند نہ رہ اور گوندل برا ہون اسی وی باغی ہو گئے ہیں تیرے حکماں دے پابند نہ رہ اے تیرے جھوٹے خلق دلا سے دے اساں قطن ضرورت مند نہ رہے اور آخری قطع گوندل صاحب دی نظر بھائی نبز نہ تک ہجر ہے مرض مکا سکدیں تپیڑے چا قمر بھائی نبز نہ تک ہجر ہے مرض مکا سکدیں تپیڑے چا
ਵਿਸਾਲੇ ਯਾਰ ਜਿਆ ਸੁਖ ਤੂੰ ਦਿਵਾ ਸਕਦੈਂ ਤਪੇੜੇ ਚਾ ਔਰ ਤੇਰੀ।